اللہ سونا فرماؤں ہے انسان انہوں میں جس مقصد واسطے پیدا فرمایا ہے اگر تو آن دا مقصد حل کر لیا نا پھر انسان دی شان پتہ کی رب دا قرآن فرماؤں ہے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین رب کموں پیش 3 تو 4 قسمیں کھا کے پھر فرماؤں ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم انسان میں تنوں بڑا سونا پیدا فرمایا رب وحدہ لا شریک مولا فرماؤں انسان میں تنوں بڑا سونا پیدا فرمایا بڑا خوبصورت پیدا فرمایا ہے تے پھر رب نے پیدا فرمون تو بعد انسان بھی بنایا ہے یاردہ امتی بھی بنایا ہے پھر یاردہ سی کلمہ پڑھیا ہے قرآن دے احکام مسلمانہ واسطے آئے نے نماز مسلمان تے فرض ہے پھر جڑا بندہ نماز چھڑے بروز قیامت دسو رب وحدہ لا شریک نے کیڑا منہ میرے حضور غوث پاک میرا سرکار دا نام سنے جنہوں 11 والا پیر آگے بولنے دا کرو یار سبحان اللہ بولنے کرو میرے غوث پاک میرا سرکار دا نام سنے ہیں سارے انہوں نے 11 شریفی سب نو یاد ہے آپ پتہ نماز دے کنے پابند سن میرے حضور غوث پاک سرکار دی شان دے وچ اخبار الاخیار شریف دے اندر شیخ عبدالحق محدث دہلوی صفحہ نمبر 29 دے لکھ دینے کہ میرے غوث پاک میرا سرکار نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کی کہ جڑا نماز نہ پڑھے نا او دے بارے چ میرے غوث پاک میرا سرکار دا فرمان پتہ کی آپ نے فرمایا اگر بے نمازی مر جائے نا فرمایا انہوں مسلمانہ دے قبرستان دے وچ نہ دفناؤ فرمایا اونا میں بے نمازی دی نحوست دی وجہ نالے بھی پکڑے جائے اسی صرف بزرگاں دا نہ ہی سنی ہے ذکر بزرگاں دا کرنے ہیں دعا کرو کہ بزرگاں دا فکر رکھن دی میرا بتوفیق عطا بروز قیامت ایک عورت مولا دی پاک بارگاہ دے وچ آوے گی او فرشتے جدو لے کے ہوں گے نا اس عورت او عورت بے نمازی ہو گئی رب سونا فرماوے گا بس تو نماز کیوں نہیں سے پڑھ گئی او عورت عرض کرے گی آخری کی یا رب سونا میرے کردہ کام کاج بہت سی میں بہت مصروف رہندی سا کچھ خامد کام دی ذمہ داری ہوندی سی گھر دے کام دی ذمہ داری ہوندی سی بچے ہوندے سن روٹی کھانا پکونا ہر سا ضروریات ہوندے سن پھر عرض کرے گی میرا خامد بھی کوئی سخت طبیعت دا بندہ سی اگر روٹی پانی ٹائم تے نہ ملدا مینوں تپ چڑھ کردا سی کٹدا سی ماردا سی رب سونا اوتے حکم فرماوے گا حضرت آسیہ پاک نو بلائے گا سبحان اللہ توجہ حضرت آسیہ پاک جڑی فرعون کی بیوی ہے